میں کہا کمینیا حضور دی عزت دے مسئلے تو سانو چرچ سنانا، حضور دی ناموس دے مسئلے تو سانو چرچ سنانا، حضور دی عزت دے مسئلے تو سانو جناب عیسائیاں دے گھر سنانا، ہاں حضور دی عزت دی پہلے گل کر، قرآن دی عزت دی ناموس دی پہلے گل کر، جے عیسائیاں دے چرچ دیاں دیوارہ گلیاں جے سیمنٹ دیاں سن تاسی کنکریٹ دیاں بڑھوا دیں گے، پہلے ناموس رسالت دے پہلے دی گل کر، جے کنکریٹ دیاں سن تاسی سٹیل دیاں بڑھوا دیں گے، لیکن پہلے گل کر ناموس رسالت دی، جے تو انہوں چھڑ کے ان دی گل کرے تاسی کہنے ہیں کروں تیرے نام پہ جان فدا۔ بھائی تو اے چرچ دی گل کرتا ساڑھا امام دا کہندہ ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا، تو چرچ دی گل کرتا ساڑھا امام دا کہندہ کعبہ کتے ہوندہ جتے حضور نہ ہوندے، حضور دی عزت نہ ہوئے ہوتے کعبہ کتے ہوئے، میں نہیں کہہ رہا امام نے کیا ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے اور مولا علی نے واری تیری نیند پر نماز، حضور دی نیند تے نماز باری جاری ہوئے تے حضور دی ناموس تے دو میں جہان نہ مار دئیے، کمال علی گل ہے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ بھائی تسی ناموس رسالت دے مقابلے چنہاں نوں روندے ہو، انہاں دی گلاں کردے ہو، حضرت فاروق اعظم جنہاں دے زمانے بکری دا بچہ بھی پیاسا نہ مرے، ہاں جی، اور جناب اتنا عدل دا دور اس کائنات نے اتنا عدل دا دور نہ دیکھا ہوئے، ہاں جی انہاں دے کول بھی اگر عیسائی پادری دا مسئلہ آ جاوے، ہاں جی آکھیا جاوے جناب تواڈے نکے نکے بالا نے نا انہوں مار دیتا، ہاں جی تواڈے نکے نکے بالا نے انہوں مار دیتا، اگر کیوں ماریا؟ اگر حضور دی گستاخی کی تھی، فرمایا اے نہیں اندہ خون دا حساب لے، فرمایا الان عزل اسلام، فرمایا پتہ لگیا ساڑھے چھوٹے چھوٹے بچے بھی حضور دے ناموس دے مسئلے کتنے غیرت مندن،